آیا رے حرج کردہ سونیا غلطی میری ہے حضور غلطی میری ہے حضور منو پتہ نہیں لگا میں اچھی بول پیاواں حضور عمر دی غلطی کوئی نہیں بابا جی محمد ممبر تے کھڑے ہوئے نے جملے سنی کائنات دا سردار کھڑا ہویا ہے میرے نبی نے فرمایا آئینہ عمر فرمایا صحابہ عمر کتھے وے دس عمر کتھے وے حضور جلال وچ آ گئے نے جناب عمر دیاں دوڑا لگ گئیاں نے حرج کیتی آقا حکم ہوئے فرمایا عمر اج محمد گل سینے تے بن لئی ہے جنوں مرضی جو مرضی آکھی اس بچے نے کچھ نہ آکھی ہے ماں چھڑ محمد آیا ہے چاچا چھڑ کے آ گیا ہے پنڈ چھڑ کے آ گیا ہے جنوں دل کر دئی دابا مار لئی اس میرے غلام نہ کچھ نہ آکھی اے محمد دل وچ وسدا پیا میں ایک عاشق دی گل سنان لگا پہلی باری سنو گے جملے سماعت بڑی توجہ نہ سماعت فرمایا جے طبقات ابن سعد دے اندر امام ابن سعد نے اے روایت بیان کی تھی ہے ایک بابا جی چھوٹا جا بچہ سی جدا نام حضرت عبداللہ مزنی رحمت اللہ علیہ نا ذہن وچ رکھیو امام ابن سعد طبقات ابن سعد دے اندر پوری روایت بیان کر دینے حضرت عبداللہ بابا جی نبی پاک دا کلمہ پڑھ لیا نبی پاک نال محبت ہو گئی ہے سن یتیم ہے سن اے جملے سنیو ہے سن یتیم باپ سر تے کوئی نہیں سی تے ماں چاچے دے گھر پہ رہندی سی تے چاچا ہی پالیا سی چاچا ہی خرچہ ارچہ دیندا سی سارا کچھ چاچا ہی کردا سی بابا جی جملے سماعت فرمایو انہاں نبی پاک دا کلمہ پڑھ لیا بچے سن چھوٹے سن حضور دا کلمہ پڑھ لیا تے کلمہ پڑھ کے ایک دن ماں نو آکھن لگے اماں میرا دل کردا میں مدینے جاواں بچے سن چھوٹے میرا دل کردا کہ میں نبی پاک نو مل کے آواں حضور دا چہرہ ویکھاں حضور دے کول ٹر جاواں ماں نے آکھیا پتر تو یتیم ہے پیو تے تیرا سر تے کوئی نہیں جے باپ ہوندا تے پھر تو ٹر جاندا تے چاچا تیرا کافر ہے تینوں پتہ ہے انہیں تیرے تے ظلم زیادتی کرنی ہے بڑا جبر کرنا ہے تے تو اے کام نہ کر آپ نے فرمایا ٹھیک ہے اماں دن گزر دے جا رہے تھوڑے دن گزرے تے پھر ماں دے سامنے نہ آ کے رو پے حضرت عبداللہ مزنی رحمت اللہ علیہ صحابی رسول بچپن دا صحابی جے گل پوری سنیو ایمان تازہ ہو جائے گا ماں نو آکھن لگے اماں اج تک تیرے کول کچھ منگیا تے نہیں ہن مینوں واپس نہ موڑی اتو رو پے آندے نے اماں میرا بڑا دل کردا ہے کہ میں سونے دی پاک بارگاہ وچ جاواں حضور نو ویکھاں کملی والے آقا دی زیارت کراں حضور دے چہرے نو ویکھاں تے ماں کول رونا برداشت نہ ہویا فرمایا پتر میں تینوں کی کہنا ہے میں تے تینوں کدی دکھی ہونی نہیں دیتا جدوں دا تیرا باپ دنیا تو گیا ہے اگر دل کردا تے جا ماں تینوں اجازت دیندی ہے چاچے کول اجازت لے لے تے جا مدینے چلا جا بابا جی عشق سینہ اندر پرید سینہ جملے سماعت فرمایو اے چاچے کول گیا جا کے آندا چاچے نو پتہ سی نے کلمہ پڑھ لیا آکھن لگا چاچا تیری اجازت ہوئے تے میں مدینے ٹر جاں جدوں مدینے دا نا آیا چاچے نو غصہ آ گیا آگ بگولا ہو گیا آندا کی آکھے آئی مینوں پتہ تو اینڈ تے انج ہی کرنا ہے میرے احساناں دا بدلہ تو یہی دینا ہے کہ تینوں پالن والا میں تینوں کپڑے دین والا میں تینوں خرچہ دین والا میں تینوں سارا کچھ عطا کرن والا میں ہاں تے اج مینوں چھڈ کے تے مدینے پہ جانا ہے اج چاچے نو چھڈ کے تے مدینے والے دی بستی پہ جانا ہے تے بابا جی رو پیا حضرت عبداللہ مزنی رحمت اللہ علیہ ایتھے بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ سید زادے دی قلم اٹھی سناواں سید کی بیان ہے تے بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ نے قلم اٹھائی ہے بابا بلے شاہ فرماندے نے عشق تے آگے دومیں برابر سنا نوجوانوں عشق تے آگے ہے دومیں کے برابر تے عشق دا سینک اے وکھرا ہوئی آگ ساڑے کاغذ کانے تے عشق ساڑے تنے میرا اگ ساڑے
ہے بونگے دی جامعہ مسجد وچ بہن والیو ہے بھتیجا چاچے دے سامنے روندا ہے آندا کی کراں تن سڑ گیا ہے من سڑ گیا ہے چاچا محمد بغیر زندہ رہنا کوئی نہیں ہو دے بغیر میری ساہ چلنی کوئی نہیں ہے اگ ساڑے ہے کاکھیں تے کانے تے عشق ساڑے تن میرا ہے اگ دا دہر ہے می تے پانی ہے لوگو اگ دا داراں ہے اگ دا داراں ہے می تے پانی تے عشق دا داراں کھیڑا ہے بلے شاہ اوتھے کچھ نہیں رہندا اندروں سن پھر پتہ لگے بلے شاہ جی نوجوان بلے شاہ اوتھے کچھ نہیں رہندا جتھے عشق نے لایا ڈیرا بلے شاہ اوے اوتھے کچھ نہیں رہندا جتھے عشق نے لایا ڈیرا عرض کی تھی چاچا منو نہ روکی ہن میں جانا ہے ہن یار دا دیدار کرنا ہے ہن میں محمد ویکھنا ہے ہن میں احمد ویکھنا ہے اے بچیو اللہ دی قسم جے عشق لانا جے محمد نہ لا لو جے پریت لانی جے زہرا دے بابے نال لا لو سنیو عشق دا مول کی پیرے آئے چاچے نے آکھنا جانا تے سو بسم اللہ جا پر میں تنوں جائیداد وچوں حصہ بھی نہیں دینا میں تیرے کو مکان بھی لے لینا ہے بابا جی جملے سن جایا رہے اے معصوم صحابی عبداللہ مزنی رحمت اللہ علیہ فرمایا چاچا زمین بھی لے لے مکان بھی لے لے پر منو نہ روکی میرے اندر زہرا دا بابا وسدا ہے جی نوجوان جملے سنیا نے چاچا میں جانا ہی جانا ہے اج باپ ہوندا کبھی اینی گل نہ کر دو اج سر دا سائیں ہوندا کبھی انج دیاں گلاں نہ کر دا بابا جی اینی گل کر کے عبداللہ ٹرے نے پچھو چاچے نے آواز ماری ہے انہیں آکھیا مڑ کے واپس آ جا ہوئے جڑے کپڑے اپنے جسم تے پائے نے یہ کپڑے بھی تیرے چاچے لے کے دیتے ہوئے نے بابا جی اسے جگہ تے کھلو کے حضرت عبداللہ نے کپڑے اتار کے چاچے نو دیتے نے فرمایا چاچا کپڑے بھی لے لے لباس بھی لے لے زمین بھی لے لے جائیداد بھی لے لے روندے روندے ماں دے حجرے وچ آئے نے آکھیا اماں جدوں میں پیدا ہویا سا اماں میرے جسم تے کپڑا کوئی نہیں سی اماں اج لباس بھی چاچے نے لوا لیا اج لباس بھی چاچے نے لے لیا ہے باپ مرے تے سر ننگا ہووے آتا ویر مرے کنڈے خالی ہے ماما باجے ہے بونگے وچیوں نالیو ماما باجے ہے محمد بخشا تھے کون کرے رکھے حوالی پھر ماں دے مائی ہوندی ہے پھر ماں دے یتیم نو چھڑنا کوئی نہیں بابا جی ماں اندر دوڑ کے گئی ہے ماں نے دو ڈبٹے عورتاں والے لے کے آئی ہے
आंदी है पुत्रा एक लक बन ले एक उत्ते लपेट ले जा जे तेरा मन करदा मदीने चला ला। बाबा जी एक दुपट्टा अपने दुआले लवेटी आयो है। हजरत अब्दुल्ला ने एक चादर मां वाली उत्ते लई हुई है। सरगी दा वेला है सर्दी दियां रातां ने मदीने दे बाहर बाबा जी बह गए ने। आखन लगे यार दी नगरी है मैं यार नू तकलीफ नहीं देनी मते मेरा यार सुता होवेगा है मेरा सोना आराम करता होवेगा है। मदीने दे लोग सुते होने ने बाबा जी मदीने तू बाहर बह के रोई जांदा है रोई जांदा है। आंदा है अब्दुल्ला यार नू तकलीफ नहीं देनी सुबह दिन चढ़ेगा मैं चला जावांगा। बाबा जी तहज्जुद दियां अजानां होईयां ने जनाबे बिलाल दौड़दे आए ने आगे आंदे ने बचिया तेरा नाम अब्दुल्ला है। इश्क दा मोल पैन लगा जी जुमले सुनियो। फरमाया तेरा नाम अब्दुल्ला है। आंदा जी जनाब मेरा नाम अब्दुल्ला है। फरमाया किथे रात कड्डी आ मैं ते सारी रात तेरियां उडीकां करदा रहा वां सारी रात तेरियां रावां वेंदा रहा वां। मैनू मुस्तफा ने आखिया सी बिलाल अज दी रात मेरा छोटा आशिक आएगा आए हाय अज दी रात मेरा गुलाम अब्दुल्ला आएगा। ओए मां छड़ के आ गया जे है चाचा छड़ के आ गया जे है जमीना जायदादां छड़ के मोहम्मद पीछे आया है। बिलाल उन्होंने लैके आना है। जनाबे बिलाल ने अब्दुल्ला नू जफा मार लिया है। फरमाया क्यों रोना है। आंदा रोना तावा अज बाप सिर ते कोई नहीं है यतीमा दा कौन बनदा है चाचे यतीम वे के मुख मोड़ लैंदे ने। हजरात जुमले सुनिया जनाबे बिलाल ने खजूरां दित्तियां ने। फरमाया वे नन्नियां खजूरां खा ले। जनाबे बिलाल ने पानी दिता है। बाबा जी फजर दी नमाज दा वेला सुनो फजर दी नमाज दा वेला है। हुजरे च मोहम्मद बने आए ने मेरे नबी ने नमाज अदा की दी है। इस सहाबी ने पीछे नमाज पढ़ी है। हजूर ने चेहरा सहाबा वाल कर लिया है। हजूर आंदे ने अब्दुल्ला आ जा हाय वाह लजपाला वाह सोने मोहम्मद सोने कदी कबर विच आ जावे ना कदी कबर विच आके मेरे जे निकम्मे नू सीने लावे ना। ओए आखे फरिश्तियो इन्हों कुछ ना आखे आज हे मिंबर ते मेरियां शानां लोकां नू दसदा रहा है। हे मिंबर ते मेरियां अजमतां बयान करदा रहा है। सोने मेरा काम बन जाएगा हजूर मेरी मुश्किल घड़ी लंघ जाएगी। अल्लाह दी कसम उठा के आंदा जे लोगो और इश्क दा महावर भी मोहम्मद और मोहब्बत दी इंतहा भी मोहम्मद और इश्क दी इंतहा भी मोहम्मद। मेरे नबी ने बच्चे नू सीने ला लिया। फरमाया खैरी आया है। आंदा हजूर सब कुछ छड़ के आ गया। मेरे नबी ने फरमाया मैनू पता है मेरी मस्जिद च बह जा है अज तू बाद तू मेरा पुत्र है अज तू बाद तू मेरा बेटा है। जिस चीज ते दिल करे मोहम्मद नो आवाज दवी तैनू सोट भी मिलेगा तैनू खाना भी मिलेगा ते तैनू बाप वाला प्यार भी इत्थे ही मिलेगा। बाबा जी जुमले समात करो। उम्र छोटी चाचे ने कपड़े भी लवा ले। फिर मैं कपड़े ला के जा जिथे जाना ही मेरे एहसान तेरे उत्ते किन्ने तेन एक भी याद नहीं। फिर मैं चाचा लीला सारा कुछ लीला मैं जाना ही हाँ हाँ मैं महबूब को जाना ही जाना है। बाबा जुमले समात फरमाया जे हजूर ने साहब सूफा विच उस बच्चे की ड्यूटी ला छड़ी। साहब सूफा जेड़े मस्जिद नबवी च गए तुहानू पता है कि चबूतरा सी उत्थे चंद साहबा अल्लाह की इबादत करते होंदे सन नाले नबी पाक कोल शरीयत सिख के ते अगे लोगों नू दसदे होंदे सन। असहाबे सूफा उन्हां सहाबा कराम विच नों बच्चा भी बहन लग पिया ते बाबा जी बच्चा एडा ज़हीन सी नबी पाक जिहड़ी गल करदे सन याद कर लैंदा सी। आ वेखो साडे बच्चे वेखो किधर जा रहे हैं। नबी दी शरीयत दूर ने
اسلام تو دور نے، پتہ ہی کوئی نہیں استنجا کیویں کرنا ہے، پتہ ہی کوئی نہیں وضو کیویں کرنا ہے، پتہ ہی کوئی نہیں غسل کیویں، تے پیو ساری زندگی کم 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 کر کے انہوں پتہ ہی نہیں بھی میرے پتر کچھ حاصل بھی کرتے پے نا کہ کوئی نہیں، کوئی میری اولاد نو میری کمائی دا فائدہ بھی ہو رہا کہ کوئی نہیں۔ وہ کہندا ٹھیک ہے کماؤ انہاں نو دیو اگوں اے جو مرضی پہ کرن، تہاڈا حق بندا تسی کما کے دیندے ہو، تسی اپنی اولاد دی تربیت کرو، اپنی اولاد تے محنت کرو۔ اے جملے سنیو بابا جی، بچہ سی نا حضور نے ڈیوٹی لا چھڑی، اے جملے بابا جی دل ترپا دیندے نے۔ اے جڑے جملے میں تانوں سنا لگا، میں جدوں طبقات ابن سعد دے اندر پڑھیا نا بابا جی، ایڈا سوہنا بچہ سی، ایڈا لائق بچہ سی، نبی پاک اودے نال بڑا پیار کردے سن تے پوری مسجد وچوں لاڈلا سی، پوری مسجد نبوی وچ لاڈلا، حضور نے پیار کرنا۔ ایک دن صحابہ کرام بیٹھے، گل سنیو، کوئی قرآن پہ پڑھے کوئی نماز پہ پڑھے، تو یہ جڑا حضرت عبداللہ مزنی نے نا، یہ بچے سن نا، یہ اچھی اچھی اللہ دا ذکر کر لگ پہ، اللہ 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 اللہ، آئے ہائے ہائے کی اللہ اللہ اللہ، یہ اچھی اچھی ذکر کر لگ پہ، مسجد وچ آ کے ذکر کر لگ پہ۔ حضرت عمر باہروں آئے ویکھیا کہ اچھی پہ ذکر کردا ہے، حضرت عمر نے آپ ڈانٹیا۔ حضرت عمر کہنے لگے، او بچیا تینوں پتہ نہیں نبی پاک نے منع کیتا آستہ ذکر کر، ایڈی اچھی پہ بولنا ہے، تینوں پتہ نہیں ایڈی اچھی ذکر نہیں کرنا، کول کو قرآن پہ پڑھ دین، کوئی نماز پہ پڑھ دین۔ تے بابا جی بچہ کہنے لگا ٹھیک ہے جی ہون نہیں کراں گا، پر گل حضرت عمر دی دل تے سٹ کر گئی کہ حضرت کدی ڈانٹیا جو نہیں سی کسی نے۔ تانوں پتہ کوئی بچے ایسے ہوندے نے وہ کدی کسی نے نہیں نہ ڈانٹیا ہوندا، کوئی تھوڑی جی گل بھی کرن ایڈے حساس ہوندے نے، وہ رون لگ پیندے نے، ڈر جاندے نے۔ ایک دابا ہی مارو گئے، وہ ایڈا حساس سی نا، انہوں حضور دے ہوندیاں کسے گل نہیں سی کیتی، انہوں نے پتہ سی نبی پاک دا لاڈلا ہے۔ حضرت عمر نے نہیں گل کیتی، اوے آستہ ذکر کر کے اچھی کیوں لگا؟ خاموش ہو گیا، گل دل تے وج گئی۔ ایک دل کرے نبی کول جاواں، پھر آکھے ایڈیاں چھوٹیاں چھوٹیاں گلاں بھی تے نہیں نہ سرکار نو دسی دیاں، اے دل وچ پہ سوچدا ہے ایڈیاں چھوٹیاں چھوٹیاں گلاں بھی سرکار نو نہیں دسی دیاں۔ بابا جملے سماعت فرمایا جے رب کعبہ دی قسم میں اکھاں دے اتھرو آ جان گے جدوں اینی گل کیتی نا، تے جمعے دا ٹائم سی، حضور ممبر تے جمعہ پڑھان واسطے آئے، حضور ممبر تے بیٹھے تے اے نا پیچھے بیٹھا سی دوسری صف وچ، تے جدوں کہ درد سنن والا ہوئے پاویں دور ہی بیٹھا ہوئے رون آ جاندا ہے، بولو رون آ جاندا ہے۔ کوئی درد سنن والا ہوئے، کوئی ماہی تے ہوئے نا، رب کعبہ دی قسم ہے اے ایمانداری نہ جملے سنیا جے ایمان تازہ ہو جائے گا۔ نبی پاک نے اس بچے نو ویکھیا تے ادا رون نکل گیا، حضور نو ویکھ کے اے اتھرو نکل گئے، اے اتھرو نکل گئے۔ میرے نبی نے فرمایا عبداللہ کیوں پیا رونا ہے؟ عرض کیتی کملی والیا کوئی ایڈی وڈی گل نہیں، حضور گل چھوٹی ہے پر دل تے لے بیٹھا وا، حضور دل تے لگ گئی ہے، حضور کدی کسے دابا نہیں ماریا، حضور کدی کسے گل نہیں کیتی، حضور جدوں دا تیری نگری چ آیا وا کملی والیا کدی کسے گل نہیں نہ کیتی، حضور کلی عمر نے دابا ماریا ہے، حضور غلطی بھی میری ہے، حضور تساں آکھیا اچھی ذکر نہیں کرنا، کملی والیا میں اچھی اللہ اللہ پیا کرنا سا، جناب عمر نے آ کے مینوں دابا ماریا ہے۔ حضرات جملے سماعت کر جایا رے، عرض کردا سونیا غلطی میری ہے، حضور غلطی میری ہے، حضور مینوں پتہ نہیں لگا میں اچھی بول پیا وا، حضور عمر دی غلطی کوئی نہیں۔ بابا جی محمد ممبر تے کھڑے ہوئے نے، جملے سنی، کائنات دا سردار کھڑا ہویا ہے، میرے نبی نے فرمایا آئینہ عمر، فرمایا صحابہ عمر کتھے وے، دس عمر کتھے وے، حضور جلال وچ آ گئے نے، جناب عمر دیاں دوڑاں لگ گئیاں نے، عرض کیتی آقا حکم ہوئے، فرمایا عمر اج محمد گل سینے تے بن لئی ہے، جنوں مرضی جو مرضی آکھی اس بچے نے کچھ نہ آکھی، ہے ماں چھڈ محمد آیا ہے، ہے چاچا چھڈ کے آ گیا ہے پنڈ چھڈ کے آ گیا ہے، جنوں دل کر دئی دابا مار لئی اس میرے غلام نہ کچھ نہ آکھی، اے محمد دل وچ وسدا پیا۔
ایتھے بابا جی جملے سنیا نے محمد دے دل وچ پیا وسدا ہے عمر اس بچے نو نہ داپا ماری ہے اچھی بولے تے پھر بھی سونا ہے ہے واسطہ بولے تے پھر بھی سونا ہے انج دیاں قربانیاں دین والا کون ہے بابا جی ویلا گزردا جا رہا ہے حضرت عبداللہ نو بخار ہویا ہے اسے بخار نال ملک الموت رو لے گیا ہے میرے نبی نو خبر آئی ہے حضور عبداللہ دنیا تو چلے گئے بابا جی میرے نبی نے فرمایا انہوں غسل دے آجائے انہوں کفن دے آجائے بابا جی نبی دا امام جنازے نال پہ ٹردائیں نالے حضور پہ روندے نے بابا جی جدو جنت البقیع دا مقام آیا ہے حضرت اوتھے عرب دا معمول ہوندا ہے عرب دا اصول ہوندا ہے اور رشتہ دار قبر وچ اتر کے اور رشتہ دار نو قبر وچ رکھ دینے اے اج بھی عرب دے اندر اصول بنیا ہویا ہے اگر ماں مرے تے پتر قبر وچ اتردا ہے اگر بہن جاوے تے بھرا قبر وچ اتردا ہے اگر باپ مرے تے پتر قبر وچ تھلے جاندے نے آندے نے اسی اپنے ہتھاں نال لاواں گے اج بھی عرب دا اصول تے قانون بنیا ہویا ہے حضرت ابو بکر حضرت عمر دو بھی قبر وچ اترے نے میرے نبی نے فرمایا کی پہ کر دے ہو جناب ابو بکر دیاں اکھاں وچ اترو آئے عرض کیتی سونیا ہر رشتہ داراں دے حق بن دے نے ہر رشتہ دار مر جائے رشتہ دار قبر وچ رکھ دے نے حضور دا ہے ہی کوئی نہیں حضور کلا ہے حضور اسی رشتہ دار بن کے قبر وچ اترے ہیں اللہ تیرے اتھرو سلامت رکھے جملے سنیا نے ایتھے میرے محمد نے فرمایا ابو بکر جیا کا حکم آئے فرمایا قبر جو بننے آ جا عمر قبر جو بننے آ جا میں محمد نال وفا دی داستان سنا دینا فرمایا ابو بکر قبر جو بننے آ جا عمر قبر جو بننے آ جا آقا جی کون اتارے گا فرمایا اج محمد خود قبر وچ جائے گا واہ سونیا کملی والیا تیری وفا تو قربان ہو جائیے تیرے قدماں تو کائنات قربان کرا مینوں ایمانداری نہ دسیا جے اللہ دی قسم اٹھا کے آنا لوگو اج بھی جڑا مدینی ہوندا ہے کوئی ہسدا ہوندا ہے کوئی روندا ہوندا ہے میرا وجدان آندا ہے جڑا ہسدا ہوندا ہے پتہ جے کیوں ہسدا ہوندا ہے انہوں پتہ ہے میرے کول پیسے نے میرے کول دولت ہے میں اگلے مہینے بھی آ جاواں گا میں 6 مہینیاں بعد بھی آ جاواں گا میں سال بعد بھی آ جاواں گا جڑا مدینیوں روندا ہوندا جے او غریب ہوندا ہے انہیں 1-1 روپیہ جمع کر کے مدینے گیا ہوندا ہے یار دیاں گلیاں نو چومدا ہوندا ہے پھر رو کے آندا ہوندا سونیا پھر پتہ نہیں زندگی روے کہ نہ روے حضور مڑ مدینے آواں کہ نہ آواں ہے رون والیو غریب روندے ہوندے نے امیر ہسدے ہوندے نے میرے نبی عبداللہ دی قبر وچ اترے نے فرمایا صحابہ اج کوئی قبر وچ نہ اترے ہے عبداللہ دا رشتہ دار میں ماں اس بچے دا رشتہ دار میں ماں ہے میرا لگدا ہے میں یہ دا لگنا ماں طبقات ابن سعد دے اندر میں پڑھیا ہے میرے نبی قبر وچ اترے نے حضور نے فرمایا ایدی میت میرے ہتھاں تے رکھیا نے میں کہا واہ عبداللہ تیری قسمت تو قربان ہو جائیے ہے تو گیا ہے تے تنو یار ہتھاں تے رکھ کے ہے قبر وچ بھی آیا پی اتاردا ہے اترے جی خود قبر چ نبی فرمایا ابو بکر باہر آ جی حضور فرمایا میں نو اتاراں گا میں قبر چ رکھاں گا اج بھی عرب دا اصول ہے رشتہ دار ہی قبر چ اتردے نے ایویں نہیں جیڑا بندہ ایویں رشتہ دار بھی کوئی نہیں غیر محرم ہے وہ قبر چ اتردے پے نے